انج دے جوان آئے۔ اوہ ونج کھیڈیا، اوہ ممدا، اوہدے نال بندہ ہوندا ساہیوال دا، کبھار آ اس۔ اوہدے ناں احمد آ۔ کھڈار دیاں دی جوڑی بڑی چوٹی دی آہی۔ ترتی پور دا فقیر آ، اس دے ناں ہی محمد آ۔ اس فقیر ایہہ مگر ڈھول وگاونا تے توتیاں تے ایہہ جیہڑے ہن کھڈار کریندے، ایہہ اس کڈھے آ۔ ودھری بننی، بہٹا بننا، ایہہ اس دی ایجاد آہی۔ اچھا، اچھا۔ ممدے فقیر دی۔ اس نال اس ممدے دی کھیڈ بن گئی۔ ترتی پور۔ ایہہ ترتی پور کیہڑے پاسے؟ اوہ شاہ پور توں اتاں کھلا ہے، اس توں ڈھیر اتاں پراں کھلا۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ کھیڈ بن گئی۔ فقیر بہوں سوہنا گبھرو آ، بابا دسیندا۔ فقیر انہاں نے انج ہجیا، جیہڑا ایہدے نال بندہ آ نا، ساہیوال دا، اوہ انج ہریا جے بھج جا بہہ رہوے۔ جس توں ممدے دی کھیڈ ہر گئی۔ ہر گئی، ٹھیک۔ ہر گئی ممدا۔ اتھوں نکلیا تے گھر نہ گیا، جرولی آ وڑیا۔ پچھیوس، اللہ دتا کدے؟ تہاڈے والد نوں پچھیا؟ ہاں۔ گھر آلیاں آکھیا، میں، اوہ تاں اوہدا ہی کل رہے، ملک عمر حیات کو۔ اوہ مڑ پچھے ٹر پیا۔ اوہ کل رہے ونج وڑیا ادھ رات۔ اس ویلے بندے ٹردے ہی آن۔ ٹردے ہی آن۔ لاریاں گڈیاں ہی کوئی نہ۔ اتھے ونج وڑیا۔ ابے پچھیا، "آ ممدیا کیویں آ؟ سویرے تے بڑا بھیڑا ہویا ہویا۔" اس آکھیا، "بھائی جنڈے اڑ گئے نے۔ فقیر کھیڈ لئی ہے تے کوڑیاں کر کے لئی سو ممدے، ترتی پور آلے۔ تے کھیڈ نہ لے دیویں نا، میرا جیون کوئی نہیں۔" ٹھیک ہو گیا۔ تے اوہ آکھے، "بیلی کدے ای جان؟" اوہ تاں حرام دا ہریا انج جے مڑ بھجدا ہی نہ۔ اوہدیاں پتریاں اڈ ویندیاں ہن، ممدے نوں ویکھیا تاں۔ ہلا، اوہ آکھے، "ونج مڑ گاٹھ گھتی آ۔" ٹھیک ہو گیا۔ گاٹھ گھت آیا، ترتی پور گیا۔ وڈے لے گاٹھ تے ونج کے گھتی آ۔ عمر حیات تے خضر حیات نوں دسیا بابے، میری کھیڈ ممدے ترتی پور آلے نال بن گئی ہے۔ تے پرسوں اساں ونجنا اوہ نال کھیڈن۔ تساں آونا۔ کھڈار اساں وی لے ونجنے نے، اس نوں وی آکھیا ادوں سدے۔ تے 10-20 جوڑیاں ہوویں۔ ٹھیک ہو گیا۔ اس ویلے کھڈار وی آئن، طاقتاں وی آئن۔ اللہ دی آ تے بھگ گئے اسے جنے۔ اوہنوں آکھیا، "ملن مار چھوڑ۔" ملن مار چھوڑی۔ اتھے گئے اس۔ جیہڑا میرے بابے دا جوٹا، اوہ دلاور دا بلوچ آ، اوہدے ناں ہا اللہ داد۔ اچھا۔ اللہ داد آکھیا تے میں، بابے آکھیا، "توں کسے جنے نال کھلار کے کھیڈنا توں ہے کہ؟" اوہ آکھیا، "میں کوئی نہیں کھیڈ۔ استاد توں نال ہوویں تے کھیڈساں، نہیں تے میں کوئی نہیں کھیڈ۔" ٹھیک ہے۔ اوہنوں استاد شکر رکھی ہوئی آہی اس۔ اوہدا پیو لے آیا اوہنوں بابے ساڈے کول۔ بھائی، آہ بندہ میں تینوں دیونا تے کھڈار بنا دے۔ ٹھیک ہو گیا۔ بابے آکھیا، میں 20 سال ہو گئے کھیڈدیاں۔ ہک بلوچ، دوآ سوہنا، تریا گبھرو۔ تے کھیڈ تاں ہوئی لنڈوکے نال۔ سخت کم ہے۔ ایہہ میں اینوں کیویں رکھاں؟ اس آکھیا، جیویں رکھ، میں دیونا۔ 30 سال اوہ ساڈے گھر رہیا۔ اللہ داد۔ اللہ داد۔ 30 سال بابا نیل بنوایا۔ ہک پلی نال تے ہک ہی نال چڑھیندا رات نوں۔ نیل چڑھیندا۔ دمی لا کے بھجنا۔ 3 میل ونجنا، 3 میل آونا۔ گھوڑا نال بھجاونا۔ بابا میرا آہندا، میں جتنی لوڑ ہووے آ پرانا دی، اتنے ہاں ہن میرے۔ اوہنوں جانے پرانا تے چاڑھیا، بس کھیڈدا رہیا۔ اوہ آکھے، میں نال تیرے کھلو کے کھیڈنا، وکھرا میں ہور نال بندہ لے کے نہ کھیڈ۔ چلو باہر آؤ، میں ممدو نوں کھیڈ لے دیونی۔ تے پیڑ اس ویلے ہوندے ہن میلاں اچ۔ آ جناب، آدم ہی آدم آ۔ مختلف پیڑ بنایا محمد خان، چک محمد خان دے آلے۔ اچھا، اچھا۔ پیڑ بن گیا، خضر حیات ونج وڑیا، عمر حیات ہی آئی۔ رعیت رعایا ساری جڑ گئی۔ کھڈار جو اس دے سارے گئے ہویا۔ ونج وڑیا۔ ممدے فقیر آکھیا، ترتی پور آلے، وے پنڈ اے ساڈا۔ اچھا۔ بلاونا میں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پہل ساڈی۔ ہاں۔ اس ویلے بابے آکھیا، پنڈ بھاویں تیرا ہے نا، کھیڈ ہے تیری میرے نال تے ممدو نال۔ پنڈ تیرا ہووے پیا، بھجنا میں پہلوں ہے۔ ٹھیک ہے۔ توں میرے مگر آ۔ عمر حیات نوں گل کیتی ہوئی آ انہاں۔ خضر وی آکھیا، عمر حیات وی آکھیا، چک محمد خان والے، محمد خان ہی آکھیا۔ پر ساڈا کھڈار جیویں آہدا پیا ونج جیویں۔ توں جے کھیڈ لئی ہوئی ہے، توں ونج، اینوں ہی ڈھا۔ بھج پیا اگے۔ ہک چکر ولیا سارے پنڈ تے۔ دوہاں دے اگوں لکیا۔ ولیا، دوہاں پچھے تے پے پیا۔ اگے ہک دے ہٹ پیا۔ بابا آہدا، میں ہٹ پواں نا تے ہتھ میں انج ماراں۔ اے ہتھ نظر نہ آندے بندیاں نوں، اتنی تکھے میں مریندا۔ اوہ فقیر جانے ڈھاندا رہیا۔ بندے اگوں آئے، انہاں آکھیا، بس کر دیا دے ہن۔ حوصلہ کر، اے تاں چنے ہی نہ پیندا۔ خیر، ہٹ گیا۔ بڑے انعام تے لنگیاں بندیاں اڈائیاں۔ اس ویلے لنگیاں مشدی انعام دیندے آ۔ اچھا۔ ہاں۔ او جناب، بہہ رہیا، اوہدا بیلی بنھا، دوئے کھڈار کھیڈدے رہے، وت بابا بنھا۔ وت وی اس ویلے ترے ترے ہتھ ہوندے آ۔ ہن دو ہتھ ہوندے۔ اس ترے ہتھ بابے پھدایا، انہاں توں کوئی نہ۔ ہک ہتھ ممدو نوں نہ ڈھایا، دو ہتھ ممدو ہی مل گیا۔ ٹھیک۔ تے ممدو اتنا جانا اج ہے، آندے جنے نوں نپنا ہے۔ وگاونا اتھے ونج پوندا آ جانا۔ ادلا آندا پیا تے اونوں نپ کے ہی تے وگا کھلا راہنا۔ اے فقیر انج ہے، ہاں جی۔ لیتڑی والا۔ لیتڑی والا۔ بڑا ایسی ہجیا انہاں نوں۔ ہک ہتھ انہاں ڈھایا، پر اجاں ممدو دا منہ پر ہا تے ڈھا لیا۔ ہائے، ہائے۔ جے بھائیں ویندا نا، ہاں، وت نہ ڈھاندا۔ ممدو للکریندا رہیا، ممدا فقیرا توں اگے میں توں کھیڈ لئی ہے۔ اج ترلا مار لے۔ نہ نہ پایوس دوئے ہتھ۔ بابے دے ہتھ گنی وی نہیں کوئی نہ ہے۔ ٹھیک ہو۔ کھیڈ جو انہاں دی آئی۔ اللہ دی آس تے جناب کھیڈ شروع ہو گئی۔ فقیر آ گیا، اگے ال بلایا۔ ممدے نوں آکھیا، پہلا جھوٹا جیہڑا ہے نا، بندہ میں تاں نہیں بھوا دیونا، توں میں نہیں بھوا دیونا، ہی نہیں بھون دیونا۔ ایتھے کر کے چھٹ گئے۔ بابے میرے ذری پچھے منہ، ہتھ پیر ڈکے۔ فقیر ویکھیا نا بھائی، ایدوں تو ممدو آندا پیا۔ اچھا۔ تے اللہ دتا تاں پچھاں ہے۔ ہائیں پھریا، ہائیں جیلے پھریا، ہائیں توں بعد بھائی چیر گھتیا بابے۔ کنے چ ہتھ رکھے۔ تے کھڈار آ دیندے آن، اللہ دتا کنے چ ہتھ رکھے نا، تے ہتھ ویلڈنگ ہو ویندا۔ اے چھٹدا نہیں۔ صحیح، صحیح۔ کنے چ ہتھ رکھنا، دوآ ہتھ ڈولے نوں رکھنا۔ ٹور رکھنا، بھجا رکھنا۔ جانا نا۔ پچھلا آسی، او اینوں ڈھیسی۔ واہ۔ لئی ونجنا تے بعد دھکا دے چھوڑنا جیلے پچھلا پڑ ونجے۔ تے دیونا انج، جے ہک ویری وک گئے کہیں اگر رگڑیندا ونجے۔ تے پچھوں ممدو آوا تے اللہ پناہ دے۔ اوہو۔ آیا ممدو تے اس رگڑ دتی اس۔ ہتھوں لے کے نا ہتھوں تاں چھلی گیا۔ اوہ۔ فقیر انج رگڑ کے لے گیا۔ اس ویلے بابا پیا آہدا، ممدیا، اے ہن اگے آر نہ بمدا بھجسی۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ اے بہوں اے سو۔ بہوں اے۔ ترے ہتھ اونوں ڈھایا، ٹکا کے۔ ممدے نوں آکھیا، کھیڈ تاں لے دتی۔ تے ہن ٹر گھر ونجا۔ ہائے، ہائے، ہائے۔ وت گھر رہیا تے اتھے رہ۔ واہ، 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 واہ۔ اے بابے دیاں کھیڈاں۔ اے بابے۔ وت اگوں کھیڈ تبدیل ہوئی، بابے جیلے کھیڈ چھوڑ دتی۔ نویں جوڑی اے اٹھی۔ دھولکا، اے حویلی نتھوکے دی، نتھوکا تے یوسف مجوکا۔ اے دوویں کھیڈ اٹھے۔ انہاں نے جیلے کھیڈدے ڈٹھا نا خضر، اے وی اک نمونہ ہے۔ میں انہاں دے نال اس ویلے کھیڈدا۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ بابے ہوری چھوڑ گئے۔ ٹھیک ہے۔ خیر، اے اٹھے، ایتھے شاہ جیونے میلے تے۔ کھڈار جناب ون پونے آندے آئے۔ تے اے نور پور والے، نور پور والے پیارا نہیں، جھوکاں والے بلوچ، نور مارمی بلوچ سدیندے آ۔ یارو تے کالیا۔ تے وڈی جوڑی جیہڑی آئی نا، او یارو تے کالیے توں پہلے آئے۔ کھیڈدے جو او وی وڈے آئے۔ ٹھیک ہے۔ انہاں جناب تاج محمود تے سلطان محمود، دو بھرا ایہہ آ۔ انہاں دے نال کھیڈیا یوسف مجوکا تے خانو نتھوکا منڈی تے۔ ٹھیک۔ سرگودھے آلی۔ ہاں۔ اتھے کھیڈے تے اس تاج محمود آکھیا، بندے مچڑ نال کھلوتا یوسف لوا۔ ایہہ تاج محمود آکھیا، ہے ایہہ اگے اڑ کھلوندا۔ تے آہدا چھوٹا او۔ تے وت مٹی تلوں چا کے اتاں وگاونی۔ ایہہ ادی طریقہ۔ جیہڑے لے ایہہ اگے کھلوتا تے او آیا نا تے مچڑ نوں آکھیا تاج محمود، آ ایڈا سارا بچہ نال لئی ودا ہے۔ تہاڈے واسطے؟ ہاں، او مراؤ ہے۔ اچھا۔ اس ویلے یوسف مجوکے آکھیا، بچے ماواں دی گود وچ ہوندے ہن۔ ہاں، ہاں، ہاں۔ منگنا کہ نور مار میاں 10 کے ورے کرا تے کھلا۔ او جویں پر بندہ۔ ہاں، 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 ہاں۔ منگنا کہ گوڈے توں ہتھ نہ چاون دیواں۔ واہ۔ اس آکھیا مڑ چھوٹا۔ انجے ہے جتا ہی ہتھ کیتے سائی تو یوسف مجوکا ٹپ گیا۔ او بھائی لائے اس۔ اٹھی وت بھج۔ اس آکھیا سچ سمین بیٹھی تیری ماں۔ ہائے، ہائے، ہائے۔ کوڑی نہیں بیٹھی۔ کوڑی نہیں بیٹھی۔ ہاں۔ ہائے، ہائے۔ او کھیڈدا پیا یارو نال۔ یارو تے کالیے نال شاہ جیونے میلے تے۔ اتھے انہاں یارو تے کالیے نوں تاج محمود پیا آہدا، و یوسف مجوکا تے خانو نتھوکے دے اگے لگنا تے ارزئی اگے لگنا۔ ایہہ انج دے بندے نہیں۔ ترکڑا ہو کے بھجے۔ چار ہتھ دوہاں بھراواں نوں مجوکے ڈھایا ہکلیاں۔ انج ڈھایو ہیں بھوانیاں دے کے۔ ٹھیک۔ اتھاں ہی نظر لگی، یوسف مجوکے دا سینہ پھس گیا۔ کلیجہ پھس گیا نظر نال۔ ادھر سے آ جاؤ، پیچھے سے، اس طرف سے، اس طرف سے آ جاؤ۔ آ جاؤ دونوں بیٹے۔ آ ونج میرے پتر، شاباش، میریاں دھیاں، شاباش۔ اچھا۔ ہک جوڑی ہو گزری ہے ساتھوں میتھوں ہی پہلے۔ میں یوسف مجوکا رہ رہیا، اونوں نظر لگ گئی۔ وت او کھیڈیا کوئی نہ۔ خان محمد نال ہو کے میں دو ترے کھیڈاں کھیڈیاں۔ خان محمد اچیاں کھڈاراں چ آ، میں ہیٹھلیاں چ آ۔ اچھا، اچھا۔ میرے پران تھوڑے آن، اوہدے پران ڈھیر آن۔ صحیح ہے، صحیح ہے۔ وقت گزردا آیا، گزر گئے۔ میں دھودا کھیڈدا رہیا ہاں، گٹی نپیندا رہیا ہاں۔ ایہہ میرے انگوٹھے دو نکلے ہوئے۔ ٹھیک ہے۔ گٹی نپ نپ تے۔ تے بانہہ وی اس لے ہوندی آئی لڑے یار۔ ہن ہڈی ودی ہے، تاں وی 4 انگل چاہیدی ہے۔ ہاں۔ واقعی۔ ہاں۔ ہے۔ ہڈی ودی۔ ہڈی ودی۔ ماس کوئی نہیں اتے۔ آ تلے پکھے بنے ودے نے۔ تلے آئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ واقعی، واقعی۔ ہاں۔ اچھا۔ بس وقت گزر گیا، سوہنا گزر گیا، اپنی جوانی بڑی گزاری ہے۔ ہر کم کیتا جواناں آلا۔ شکر ہے۔ تے نماز وی نہیں چھوڑی۔ واہ۔ بچپن توں۔ واہ، واہ، واہ۔ روزہ میرا کوئی نہیں قضا۔ ہاں، سبحان اللہ۔ واہ، واہ، ماشاءاللہ۔ ہاڑ دے، وساکھ دے، گاہ گاہ روزے نال۔ بابا میرا ونج وڑدا پچھلے پیر۔ کتنے بندیاں دے روزے نے جی؟ چوں بندیاں دے۔ ہاں۔ تسی چارے نکل آؤ، نہ کہ ونجو تے صاحب۔ دوئیاں نوں آکھنا قابو ہو بھائی، گاہ گاہ کے آونا نے۔ تے روزے چھڑاونے۔ دودھ کچی بناونی۔ دھک کے چٹوریاں دے چٹورے پی ویندے۔ مجھ میں کھلوتی چگ ویندا ہم سالے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، اتنی طاقت آئی، او طاقت پچائیندی آ۔ مکھن دے روڑے جیہڑے ایڈے ایڈے ہوندے ہن نا، ماں کڈھدی آ، ایں کر کے۔ ایڈے ایڈے ہوندے ہن۔ او ایں پئے ہوندے، مینوں پتہ لگ ویندا، آ کل آلا آیا، اج آلا آیا، پرسوں آلا۔ تے میں گھر ونجاں تاں بعد بھرجائی میری آہدی ہوندی آئی، غلام حسین آندا پیا، اینوں کدائیں کونج چھوڑو۔ کدائیں لکاؤ۔ ہاں۔ اس اج آونا۔ او میں آواں تاں سدھا اندر میں نہ آواں۔ او اتوں لاہیا ڈھکنا جیہا، ایڈا سارا ہوندا پرات دے اتے، مٹی دی تے بنیا ہویا۔ پا لاہیا تے اتوں ہک ڈکرا چایا، بوہے دے آندے تائیں میں ایڈا پنا ہویا تے کھا چھوڑیا۔ ٹھیک۔ بوہے دے آندے تائیں نا۔ ٹھیک۔ ہک قدم ہوندا، او جیویں گونگلو کھویندا ہی کھا چھوڑیا۔ وقت بڑا سوہنا گزاریا، بڑا گزریا۔ شکر ہے۔